تھی میں پتہ لگیا بھی تیرے نال محبت کون کریں دے نالے حق دی گال ہی دسیاں تو حضرت ابو طلحہ رضی اللہ عنہ وادن ام سلیم میں تیرے نال شادی کرنا چاہنا شریف عورت ہیں خاندانی عورت ہیں جیڑی تیری شرط ہو سی میں ابو طلحہ منن تے تیار ہاں لیکن تیرے نال نکاح ضرور کرنا چاہنا تے حضرت ام سلیم دی شرط تے غور کرائے تے اپنے فیصلے تے بھی غور کرائے حضرت ام سلیم آجن اگر میرے نال شادی کرنا چاہنی میں بھی تیرے نال کرنا چاہنی ہاں لیکن میری شرط ہی ہے شرک تے لکڑ دی پوجا چھوڑ دے توحید قبول چا کر تے اگلی گال بھی سن جے تے توحید قبول چا کیتی اسلام قبول چا کیتا میں ام سلیم تے کو اعلان کر کے آدیاں جیڑا تیرا میرا نکاح تھی سی میں کو حق مار گھنن دی کوئی ضرورت نہیں میرا حق مار ایو ہے تائیں جڑا حق مار دیونے او ایو ہے میرے حق مار دے بدلے وچ میرے رب دی سنجان پیدا چا کر تے توحید پیدا چا کر ہی توحید دی برکت نال توحید کو حق مار بنا کے میں تیری بیوی بنن تے تیار ہاں حضرت ابو طلحہ چاندنی سوچیں دے رہ گئے چاندنی دے بعد آئے آ کر کے دروازے کو دستک دیتی نے حضرت ام سلیم باہر آئیں تے جو ہی نظر پائیے اونچی آواز چادن اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ حضرت ام سلیم اپنے بیٹے حضرت انس کو آجن اٹھی پتر انس اپنی اماں ام سلیم دا ابو طلحہ نال نکاح کر چھوڑ اساں نہیں کرنا ہی میں تو آدھے واسطے نہیں آدھا بیٹھا تساں جی میں چل دے پہ ہو نا ہوں دبی رکھو کام کو تو ادا کیا اسلام نال تو ادا کیا آپ فرشتے آسن اسلام تے عمل کروے سن لوگ ہیں کہ تساں سارے کام ستری آؤ میں بھی سارے کام کیتی ہوں ہاں مسلمان میرا دعویٰ ہے میں اسلام ہے چاہ لیکن اسلام دے اتے چلن والی گال پوچھو تو کیسے کہنی کہ جڑی وڈی گال ہے دین داری نکاح تاں کرے ساں جنا توحید قبول کرے سیں اچھا میں توڑے کنے دستک دے کے ہاتھ بات کے پوچھدا دھیری پر نائی بیٹھے ہو سوں میرے سمیت سارے دھی دیون کے پہلے جماعترے کو سارے کے پوچھا سے تے کو توحید دا پتہ ہے کریں پوچھا سے سنت کے کو آدن ہون روندے ہو بھی طلاقاں تھی گئن ہون دھاڑ دھاڑے بھی میری دھی کو روز کٹیں دے کریں پوچھا آوے وہ تے کو قرآن دا پتہ ہے ظالماں اساں تے ہوندی دیمہار ڈٹھی آئی نا اساں ہوندا ویزا ڈٹھا ہا اساں ہوندا کاروبار ڈٹھا ہا اساں کرنا دین ڈٹھے معاشرہ ساری اپنی بھینٹ چڑھا ہویا ہے سادہ قصور ہے سارے وسیب سارے معاشرے دی جڑی بھا بلی کھڑی ہے وہ اساں بالی ہے ہندوستان دے کافریں آ کے نہیں بالی میں کریں دین کو ڈٹھا ہی نہیں نکاح جلے پاتے منہ ولی میں دین دے مطابق نہیں پاتا تے دسا وال پیچھے کیدا رولا ہے ناراضگی کیڑی شاید ہے توحید قبول کرے سیں پیچھے شادی کرے سیں شادی تھی گئی توحید ایو جھک گئے گھر اگلی گال سن ذرا نبی کریم علیہ السلام نے ایک نیوار مسجد نبوی اپنے ایک مہمان دا ہاتھ کھڑا کر کے فرمائے کیڑا بندہ ہے جڑا میرے مہمان دی مہمان نوازی کرے میں آمنہ دے لال دے گھر کوئی شے کہیں نہیں حضرت ابو طلحہ کھڑے تھی گھنن جوان اوہو مہمان نوازی واسطے کھڑا تھی دے دساں جیندی زال مہمان نواز ہوئے جیندی گھر والی مہمان نواز جیندی اماں مہمان نواز جیندی عورت مہمان نواز یاد رکھا ہے میں صحیح میں ماحول جو ہی ہو جی ہاں ویچ گھر دے میں صحیح میرے ذمہ لاؤ میرے بڑے بڑے لوگ بیٹھے جا نبی علیہ السلام نے فرمایا ابو طلحہ گھنوان مہمان کو گھدی ودن ایک ایک لفظ تے غور کرے گھن گئن باہر بلہنے گھر گئن ام سلیم جی میرے سر دے تاج مہمان گھن آیا لیکن پتہ نہیں میں کر سکیا اجازت تیرے کہنے میں گھدی تے میرے علم چھے اے بھی نہیں کہ گھر کشے کھاون دیئے یا نہیں ہن کیا حکم ہے حضرت ام سلیم جن پوچھن دی کیا ضرورت ہے گھن آئیو اچھا کیتے وے بلھاؤ میں دسترخوان لا دینیاں تھوڑا جیاں کھانا پیا ہویا ہے جڑا میں آپ کہنا کھادا
तुहाडे वास्ते रखया होया ताकि तुसां खाओ ते तुहाडे च तवानाई पैदा थीवे ते कामकार करो ते मजदूरियां करो, तुहाडी सेहत बहाल रह वंजे। मैं आप अपने आप को भुखा कीती पईयां मी ताकि मेरे सिर दे ताज दी खैर थीवे। हुण इवें करने तुहाकू भी मैं मशवरा देनी हां, मेहमान रहमत होंदे ते ए मेहमान रहमतुल लिल आलमीन दा मेहमान है। ए अबू तलहा अज तुसां भी भुख बर्दाश्त चा करो, मैं भी भुख बर्दाश्त करनी हाँ ताकि साडे उत्ते रब दी रहमत आ वंजे। दीनदारी दीनदारी, कोई मसला नहीं, कोई प्रॉब्लम नहीं, कोई टेंशन नहीं। रोटी थोड़ी है कोई गल नहीं, मैं दस्तरखान लेनिया लग गए, दस्तरखान खाना रखीच गए। हजरत अबू तलहा अदन उम्मो सुलैम एक मसला है जी, जे मैं नाल बाएगी हूं खाना खा दुम तो मेहमान ना खा सकसी, जे ना खा दुम तो मेहमान खावना कहीं नहीं, मेजबान को नाल खावना बंदे। कुर्बान वन्या उम्मो सुलैम दी बसीरत है रजी अल्लाह वन। बंदा दीनदार होवे ना अल्लाह समझदार ही बना देने, दीनदार होवे ना अल्लाह दीनदार को समझदार बना देने। हजरत उम्मो सुलैम अजन मेरे सिर दे ताज, घबरावन दी लोड़ नहीं, नाल वन के बाए वन्याए रोला सारा दीवे दा है, लालटीन ते चराग दा है। मैं ऐसा ऐसा बंद करे सा, वाला मैं मठा करे सा, वाला तेज करे सा, वाला अंधारा करे सा, वाला सोजला करे सा, शक ना पाए वंजे। ऐसा ऐसा मैं लालटीन बंद कर दे सा, अंधारा थी वैसी तुसा हथें दी खाली हरकत करें दे रवाए। मेहमान खा के नसी सारी खैरे मता अल्लाह सारे ते राजी थी पोवे। हजरत उम्मो वो भी ते औरत आई ते असा साजा भी औरतां। हजरत उम्मो सुलैम लालटीन उच्चा झिक्का पई करें दिए, आखिरकार दीवा बंद कर दिते सी, वट भी सम गई है ते अंधारा थी गए। हजरत अबू तल्ला अपने हाथ दी खाली हरकत करें दे रह गए। रात गुजर गई है, सवेरे दा टाइम होए। जनाबे अबू तल्ला मेहमान दा हाथ अपने हाथ च पाती वधे हन ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम के अंदे पे हन। इमाम कायनात दी दूरों नजर पई है, आप अबू तल्ला को देख के मुस्करा पैन। अल्लाह दी कसम है मेरे बुजुर्गो, दीन को कंड तुसा दो, अल्लाह तुहाडी कंड कदे ना लगने से। ये जेड़े शर्मिंदा थे वधे हैं ना, असा दीन को इज्जत नहीं दी। ये जेड़े जलील थे वधे हैं ना, खल्ले खंदे वधे हैं, असा दीन दा मजाक बनाए। याद रखाए नाप तोले च कमी डठील नाल करें दे, खयानत असा जिद करके करें दे। अपनी जिंदगी असा अपने पुत्रें को वरसे दिते या नहीं दिते, ये केड़ी दीनदारी है, केड़ी दीनदारी है। आदे उनका हक आ, मैं क्यों जालिमा उनका हक आ, उनका हक ते उंगले बनया जेड़े वेले तू मर वनिया, तेरे जींदे तेरी औलाद तेरे वरसे दा हक बन ही नहीं सकता, वो वारिस बन ही नहीं सकती। आदे क्या करूं मौलवी साहब, बात वंड दी तमी ताकि अपने घर बनावन, तो मैं क्या धीरी कोई दिता अपने जींदे आप कब्र भरी बैठे। ये नमाजी नहीं क्या, ये हज कह नहीं कराया, ये तकरीरा कह नहीं सुनता, ये जुम्मे कह नहीं पढ़ता, भला क्यों घुंड मारी पे, भला क्यों अपने अखा तले की थी पे, ये क्यों दीन का सहारा नहीं देता और दीन को तरजीह नहीं देता। जिमें दिल जिथा लगदे बस ठीक है। मौलवी साहबा हालात खराब हैं, तुसा मौली बच के गए, असा फरंटते हो सो भाई तू लाल बेगी आई, तू सारे काम दीन दे होके की थी वदई। नबी सी मुस्करा पे। हजरत अबू तलहा दन मेरे दिल इस गाल वुड़ गई है, आज मेरी खैर कहनी लगदे रात चस नहीं बनी। हजरत अबू तलहा करीब आए, आपने में कंधे ते हाथ रखे, फरमाया अबू तलहा मूंझा क्यों है? अल्लाह दे नबी तुसा मुस्करांदे पे आवे। आपने फरमाया अबू तलहा रात जेड़े तरीके ते तू अपने हाथ दी खाली हरकत करेंदा रह गई ते तेरी घर वाली वट बने जे जुने जे बंद करेंदी रह गई है। रात तुहाडे घर वाला मंजर अल्लाह सोना आरश ते देख के मुस्करांदा रह गए, अल्लाह आरश ते देख के खिलदा रह गए। लक़द ज़ाहिक अल्लाह लक़द आजब अल्लाह। ये मुर्गियां कहना पक्या पियान, बकरे कहना पके पयान, मटन कहना पके पयान, अल्लाह पाक क्यों खिलदा रह गए? क्योंकि माहौल दीनदारी वाला, सोच दीनदारी वाली आई, नजरिया दीनदारी वाला, दस्तरखान दीनदारी वाला, सारी खैर बेदा भला थी वे, मेहमान नवाजी सुन्नत है, मता अल्लाह राजी थी बोए। रात तुहाडे मंजर को देख के लक़द ज़ाहिक अल्लाह,
اللہ پاک مسکراندا رہ گئے، ابو طلحہ میں رومن پائے گئے، ایموشنل تھے۔ آپ نے فرمایا مبارک کو بھی ٹینشن گنن دی لوڑ نہیں، ہونے ہونے جبریل تیری تعریف وچ قرآن دے کے وینا پئے۔ دینداری کون بنے سی؟ جلے دین ہوئے نا شادی کرے سا ہوں ویلے، جلے توحید قبول کرے سے، اگر این انداز دا دینداری اللہ موقف ہوئے تے اللہ عرش تے ول مسکرائی پندرہ میں، اللہ ول تذکرے بھی کر چھوڑے دے، ایویں نہیں تذکرے تھی نے، ہکو گھر ہے ایو وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، سارے بھی جھک گئے، اے بھی جھک گئے۔ آخری بات تھے اگلی بات، ہی کے گھر دی دینداری دی برکت۔ نبی کریم علیہ السلام دا صحابی حضرت ابو طلحہ رضی اللہ عنہ، ام سلیم انہاں دا ایک بیٹا آئی جندی طبیعت خراب آئی، شدید خراب آئی، شدید بیمارن، عشاء دی نماز دا ٹائم آ، حضرت ابو طلحہ مسجد نبوی عشاء پڑھن لگے گئے، واپس آئیں پوچھنے ام سلیم میرے بیٹے دا کیا حال ہے؟ آکھن لگے پہلے کے زیادہ آرام ہے، حالانکہ وہ فوت تھی گیا، انہیں کچھ سمائنے چا کفن چا پوائنے چادر چا پوائی نے، پتہ نہیں لگانی تا، اپنے شوہر دے پیریں دی جتی لہائی نے تے اپنے خامن دے پیریں کو دھوتے نے تے پانی پیش کیتے نے، کھانا پیش کیتے نے، انہاں کو دبائے نے، خدمت کیتی نے۔ حضرت ابو طلحہ نے حق زوجیت کرن دا اظہار فرمائے، ام سلیم نے قبول چا فرمائے۔ نوجوان بیٹے دی لاش گھر دے وچ پئی ہوئی ہے، لیکن حضرت ام سلیم رومن کے پتہ نہیں لگانے دی پئی، آہو فغا کے پتہ نہیں لگانے دی پئی، بے صبری کے پتہ نہیں لگانے دی پئی، سارے معاملات چل دے پئے، ابو طلحہ کو محسوس نہ تھی وے، رات گزر دی پئی ہے، سر دا تاج تے شوہر آرام ہے جے، ان دی تھکاوٹ دور پئی تھی ہے۔ ام سلیم نے اپنے سینے تے پتھر رکھیا ہویا ہے تے اپنے بیٹے دی وفات تے صبر دا پہاڑ بنی پئی ہے۔ اذاناں شروع ہوئیں، فجر دی نماز ہوئی ہے، فجر دی نماز دی اذاناں ہوئیں، حضرت ابو طلحہ وضو پہ کرنے، ام سلیم قریب آ کے آدھی ہے میرے سر دے تاج، نبی پاک کو اطلاع دیتی ہے تو ادا بیٹا فوت ہو گئے۔ حضرت ابو طلحہ دن کیڑے ویلے فوت ہوئے؟ آکھن لگن رات عشاء تے گئے ودے آوے اون ویلے فوت ہوئے ہیں، حیران تھے، آکھن لگن ام سلیم اے کیا کیتا ہی دسیا کیوں نہیں بھی، پتہ کیوں نہیں بھی لگا دیتا؟ تے مسکرا کے آدھی میرے سر دے تاج، میں قرآن چ پڑھی ودیاں اللہ دے جڑا صبر چا کر رہے ہو کو قیامت العلیم بغیر حساب دے اجر میں اللہ آپ دے ساں، میں لالچ چ چپ کیتی رہ گئی ہوں تاکہ اللہ میں کو اپنے ہتھے نال میرے پتر دی وفات دے بدلے وچ صبر دے بدلے وچ آپ اجر دے وے۔ میں کہ میری خیر میں دین کو قابو کراں، میں کہ میرے خیر میں اپنے دین کو قابو کراں، میں کہ میری خیر میں اللہ دے قرآن کو قابو کراں، آہو فغا کراں تا بھی وقت گزر ونجے آ، دھار دھار کراں تا بھی وقت گزر ونجے آ۔ تے اگلی گال آئی اللہ دے پاک پیغمبر دے صحابیاں ہو تو میرے شوہر ہو، میرا فرد بندا میں تھوڑی خدمت کراں تو کو آرام دیواں، بس صبر کیتے نہیں۔ حضرت ابو طلحہ روندے ہوئے مسجد نبوی جائے، جہاں بیٹا وفات پا چکا ہوئے ان دی نماز کیا کیفیت سے آپ نماز کھڑے پڑھے نن، حضرت ابو طلحہ پیچھو روندے کھڑے، سلام پھیر گئے۔ آپ نے فرمایا کون آئی بھائی؟ میں امی سہیں۔ آپ نے فرمایا کیا مسئلہ ہے؟ کیا مسئلہ ہے؟ سہیں میرا بیٹا وفات پا گئے۔ آپ نے فرمایا کنا کیڑے ویلے؟ رات نشا کیوں نہیں بھی کھڑے تھیا؟ صحابہ آدن مسجد نبی بھری پئی ہے، ابو طلحہ کھڑے تھیا، آدھے اللہ دے نبی میری گھر والی میں کو نہیں ڈشا، ام سلیم۔ اچھا کیوں نہیں سی ڈشا؟ پوچھا بھی جی ہاں میں پوچھے میں، وہ آدھی آئی تو آدھے آرام چ خلل نہ آوے تے نال میں بے صبری نہ تھی وہاں متا اللہ میں کو جزا نہ دے وے۔ میں نبی سی سن دے بیٹھے ہیں، آپ دے اکھاں وچ آنسو آ گئے۔ آپ نے فرمایا صحابہ ام سلیم تے اللہ رحمت کرے، اے جڑا صبر ام سلیم دا ابو طلحہ دسیں دے بین اج تک ہی جی صبر دی مثال دنیا وچ نہیں نظر آئی۔ حضرت ابو طلحہ تے ام سلیم دے بارے امام
کائنات نے ہاتھ چاہتے اللہ ہی گھر تے اپنی رحمت فرما اے ہر کام میں تیرے دین دا خیال کرن تیرے فرمان کو پانی لین اللہ انہاں نے رات جڑا حق زوجیت ادا کیتے اندے بدلے وچ انہاں کو اولاداں نصیب فرما نعم البدل نصیب فرما حضرت ابو طلحہ دی نسل وچ 100 دے قریب بال ٹوٹل بندے ہن نبی دی دعا دی برکت 92 دے قریب اچھا اے دیکھو میں ہن لمبی چوڑی تقریر نہیں کرندا صبر آئے یا نہیں آیا ہی گھر وچ تساں جواب دے سو جان چھٹ سی تواڈی کیڑی وجہ تو دینداری دی وجہ کیڑی وجہ تو مہمان نوازی آئی ہے نہیں آئی گھر وچ کیڑی وجہ تو دینداری دی نبی پاک دی دعا نصیب تھئی ہے یا نہیں تھئی کیڑی وجہ تو دینداری دی وجہ تو یہ کو گھر ہے اگر او گھر اللہ اون گھر تے مسکرا سکدے اگر اون گھر واسطے اللہ دا رسول دعائیں کر سکدے دین دی برکت نال تے اساں بھی اگر اپنے گھر وچ دین گاڑ دیوں نافذ کر دیوں تے اللہ دی قسم چاہ کے آدھا سادے ہوتے بھی اللہ مسکرا بھی پوسی تے اللہ سادے ہوتے رحمت بھی فرما چھوڑے سی اللہ تو دعا ہے اللہ عمل دی توفیق بخش یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جو بیمار ہیں شفا عطا فرما اے اللہ ساڈے چ سستیاں کوتاہیاں بہوں ہیں اللہ سا کو دینداری نصیب فرما یا اللہ جو تیرا فرمان ہے جو تیرے محبوب دا فرمان ہے اون دے عمل کرن دی توفیق عطا فرما یا اللہ سا کو شیطان دے ہر شر تو بچا یا اللہ سا کو شیطان دے ہر شر تو بچا یا اللہ بے اولادیں کو نرینہ اولاد عطا فرما مظلوماں دی مدد فرما جو دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرما اللہم انک عفو تحب العفو فاعف عنی فاعف عنا یا اللہ سارے گناہ کو معاف فرما یا اللہ سارے اعتکاف تراویاں تلاوتاں قبول فرما دین دے مراکز مدارس مساجد آباد فرما ساری جماعت دے محسن حافظ عبد الکریم صاحب کو صحت والی زندگی نصیب فرما یا اللہ اے دینی ادارہ ایک دن دگنی رات چگنی ترقی عطا فرما یا اللہ جڑے لوگ تیرے دین دی خدمت کرنن تو انہاں دے مال رزق وچ برکت عطا فرما اے تیرے بندے صرف تے کو راضی کرن دی خاطر تیرے گھر وچ حاضر ہیں اپنے کام کار چھوڑ کے ہیں اے دینداری دی علامت ہے نشانی ہے اے اللہ تو انہاں دے اوتے انہاں دے خلوص کو دیکھ کے رحمت فرما کے انہاں نال راضی ہوون یا اللہ انہاں نال راضی ہوون انہاں دے نیک ارادے پورے فرما پوری امت مسلمہ تے رحمت فرما اے اللہ ساری دعا قبول فرما صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحبہ اجمعین برحمتک